مشہور ہون واسطے بندیاں کی کی نہیں کیتا۔ اپنی عزت نہیں چھڈی، اپنے خاندان دی عزت نہیں چھڈی، اپنا مستقبل نہیں سوچیا کہ اسی فیمس تے ہوئی جاواں گے، لیکن کل نوں ساڈی عزت ککھ نہ رہے گی، ساڈے خاندان دی عزت نہ رہے گی، ساڈے پیو دی عزت نہیں رہے گی، ساڈے دادے دی عزت نہیں رہے گی۔ بس ویو چاہیدے نیں، لائک چاہیدے نیں، کمنٹ چاہیدے نیں، مشہور ہونا چاہیدا۔ کی کرنا ایسی بلندی نوں کہ جتھے چڑھدیاں چڑھدیاں بندہ اپنے معیار توں ہی تھلے ڈگ پوے؟ ایسی بلندی نوں، ایسی شہرت نوں کی کرنا یار؟ نہیں، بس فیمس ہونا چاہیدا، سانوں مشہوری چاہیدی ہے، سانوں لائک چاہیدے نیں، ویو چاہیدے نیں، کمنٹ چاہیدے نیں، شیئر چاہیدے نیں، ساڈی فین فالوئنگ وی ودھے۔ فین فالوئنگ تے اوہ کنجراں دی وی بے بہا ہے، بے بہا فین فالوئنگ۔ تقریباً 5-7 سال پہلاں دی گل ہے، ایہہ 2022 ہے، 15 دی گل ہے۔ میں اک انٹرویو پیا ویکھنا ہاں، جیہنوں لوکی بڑا بھیڑا سمجھدے نیں، کوئی اداکارہ سی، اوہ پئی آہندی کہ الحمدللہ اللہ پاک دی ذات نے مینوں بڑی عزت دتی۔ یعنی کہ اوہ فیمس سی نا، مشہور سی بڑی، جیہڑے پاسے جاندی لوکی اوہنوں پچھان لیندے سن، لوکی اوہدے نال فوٹواں بناندے نیں۔ ہن تے اوہدا ٹرینڈ گھٹ گیا ویسے۔ اودوں اوہ آکھیا کردی مینوں اللہ نے بڑی عزت دتی، یعنی کہ اوہ اپنی اوہ جیہڑی فحاشی اوہنے پھیلائی سی نا، اوہنوں وی سمجھدی سی کہ مینوں بڑی عزت ملی۔ بھائی، فیمس ہو جانا کوئی عزت دار ہون دی نشانی تے نہیں نا کہ بندے دے ویو بڑے نیں، لائک بڑے نیں، فین فالوئنگ بڑی ہے، کمنٹ بڑے آؤندے نیں، شیئر بڑے ہوندے نیں، بس جی بڑی اللہ نے عزت دتی۔ مینوں کسے نال کی اعتراض، مینوں کسے نال کی دکھ ہے؟ اللہ پاک دی ذات جنے فیمس نیں، اللہ اوہناں نوں ہور فیمس کرے، ہور عزتاں دے، ہور ویو ملن، ہور لائک ملن، فالوور ہور ملن، مینوں کی اعتراض؟ یا مینوں کسے نال کی حسد ہے؟ میں کسے نال کیوں، یعنی کہ کسے دے بارے پٹھے سدھے لفظ بولاں؟ کیہڑا اوہناں میرے فالوور جیہڑے نیں اوہ کھوئے نیں؟ نہیں، نہیں، میں کسے دے بارے غلط نہیں بولدا، لیکن میں ایہہ کہنا چاہواں گا کہ بھائی، مشہور ہون واسطے اپنے معیار توں، اپنے کریکٹر توں، اپنے سٹیٹس توں تھلے نہ ڈگو۔ اپنا مستقبل خراب نہ کرو، اپنے خاندان دی عزت تباہ نہ کرو۔ تھوڑا جیہا گھٹ فیمس ہوئی جاؤ۔ میں تہانوں دس چھڈنا، میں 2017 دا شروع ہویا، ایہہ 2022، 5 سال مینوں ہو گئے نیں میں سوشل میڈیا تے کم کرنا پیا۔ الحمدللہ میریاں ویڈیو لوکی فیملیاں دے وچ بہہ کے، ماواں بھیناں دے وچ بہہ کے میریاں ویڈیو ویہندے نیں۔ میرے توں بعد دے وچ بندے شروع ہوئے نیں، میرے توں کنا اگے نکل گئے نیں، کنا اگے نکل گئے نیں۔ کی کر کے؟ کھچاں مار کے، چولاں مار کے، کوئی ایس طرح دیاں حرکتاں کر کے کہ بس اوہ فیمس ہو گئے نیں، اگاں نکل گئے۔ مینوں کوئی اوہناں نال گلہ نہیں، کوئی شکوہ نہیں۔ اور میں اللہ دی تقسیم دے اتے خوش ہاں۔ الحمدللہ ثم الحمدللہ۔ کی قسماں چکنیاں تے کی تہانوں نیاں دینے نیں، میرے دل دی گل اللہ جاندا کہ میں خوش ہاں۔ کیہڑی گل توں؟ کیونکہ مینوں پتہ کہ میں کوئی چول نہیں ماری، میں کوئی کھچ نہیں ماری۔ میرے مرن توں بعد وی لوکی میریاں ویڈیو ویکھن گے تے بہہ کے ایہہ ہی آکھن گے کہ کوئی چج دی گل ہی دسی سو، کوئی کم دی گل دسی سو۔ کوئی ایہہ نہیں آکھن لگا کہ کھچاں مار گیا، چولاں مار گیا۔ جے شعر و شاعری وی سنائی ہے تے شعر و شاعری دے وچ وی کوئی نہ کوئی کم دی گل سی۔ ہاں، جے اونج ویڈیو کوئی بنائی ہے تے اوہدے وچ وی کوئی کم دی گل ہی دسی۔ نکیاں بچیاں واسطے بنائی ہے تے اوہناں نوں وی کوئی نہ کوئی مت دی گل دسی ہے، تے جے وڈیاں واسطے وی سنائی ہے تے اوہناں نوں وی کوئی نہ کوئی گل سکھن نوں ہی لبھی۔ ہاں، کوئی ایسی گل نہیں وچ کیتی۔ فیمس ہون واسطے میں کھچ کوئی نہیں ماری، کوئی چول نہیں ماری۔ اج میرے خیال دے مطابق 16، 17 تاریخ ہے، 17 تاریخ ہے اکتوبر دی۔ اج میں کوئی ایس طرح دی حرکت کراں، راتوں رات میں فیمس ہوئی جانا، بڑے سارے ویو مل جان گے، لائک مل جان گے، کمنٹ مل جان گے، بڑے شیئر مل جان گے، راتوں رات میری فین فالوئنگ کتے دی کتے ٹر جائے گی، لیکن میرا معیار خراب ہو جائے گا، سٹیٹس خراب ہو جائے گا۔ میں کی کرنا ایس طرح دی مشہوری نوں کہ جیہڑی مشہوری حاصل کردیاں کردیاں میں اپنے معیار توں ڈگ پواں؟ اج کل دے نوجوان مشہور ہون واسطے کی کی نہیں کری جاندے پئے، کیہڑیاں کیہڑیاں حرکتاں نہیں کری جاندے کہ بس سانوں مشہوری چاہیدی ہے، سانوں ویو چاہیدے نیں، لائک چاہیدے نیں، فالوور چاہیدے نیں، سانوں کمنٹ چاہیدے نیں، شیئر چاہیدے نیں، بھاویں کجھ وی ساڈے نال کر لو، بس سانوں مشہور کر دیو۔ پتر، کی کرنا ایس طرح دی مشہوری نوں؟ ایس طرح دی فین فالوئنگ نوں کی کرنا کہ جتھے تہاڈی عزت ہی نہ رہوے، تہاڈا لنگ ہی نہ رہوے؟ کوئی بندہ کسے آفیسر نوں ملن واسطے گیا نا، تے اوہنوں پتہ نہیں سی کہ اوہدا دفتر کیہڑے پاسے وے۔ اوہنے باہر بازار دے وچوں، گلی دے وچوں کسے نوں پچھیا کہ میں فلانے آفیسر نوں ملنا۔ اوہنے آکھیا، "اوہنوں ملنا جے؟ اوہ تے بڑا کتا جیہا بندہ ہے، بے غیرت جیہا آدمی۔" اوہنے آکھیا، "یار، کم ہے اوہدے نال، ملنا ہے میں۔" چلو، پچھ پچھا کے اگاں گیا نا، تے بھل گیا کہ ہورے اوہنے کیہڑا ایڈریس دسیا۔ اگوں ہور کسے بندے نوں پچھیا کہ یار، میں فلانے آفیسر نوں ملنا۔ اوہنے آکھیا، "اوہنوں ملنا ہے؟ اوہ تے بہت کوئی کنجر جیہا آدمی ہے، ذلیل انسان۔ اونج اوہدا ایڈریس ہے وے، انج مڑو گے نا اگوں تے فلانے پاسے اوہدا دفتر ہے۔" انج پچھدا پچھاندیا اوہدے گارڈ، مطلب جیہڑا اگے کھلوتا سی نا پہرے دار، اوہنوں پچھیا کہ میں فلاں آفیسر نوں ملنا۔ اوہنے آکھیا، بے غیرت جیہا بندہ اے، کتا جیہا بندہ وے، تے ایہہ اوہ دفتر جے اونج اوہدا۔ دس چھڑیا۔ اوہ ٹر گیا اوہنوں ملن واسطے۔ جا کے اوہدے کول کرسی دے اتے بیٹھا نا تے آکھن لگا کہ ماشاءاللہ اختیارات تے بڑے نیں تہاڈے کول، تسیں تنخواہ کنی کراؤنی اے؟ تے جیہنوں ملن گیا سی نا، جیہدے نوں سارے گالاں کڈھدے سن، اوہ اگوں ایہنوں آہندا، تنخواہ تے ایویں تھوڑی ہوئی، بس عزت واسطے نوکری کرنا۔ ایہہ کن کھرکن لگ پیا کہ عزت واسطے؟ کیہڑی عزت دی گل پیا کر؟ کتھوں میں پچھن لگا تیرا ایڈریس تے حوالہ، تے ہر بندہ تینوں گالاں کڈھدا پیا، ہر بندہ تینوں بے غیرت تے کتا تے کنجر ذلیل آہندا پیا، تے توں آہنا پیا تنخواہ تھوڑی ہوئی، بس عزت واسطے نوکری کرنا۔